السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ بڑا چمکدا ہویا دن تے اسیں جا رہے آں میلہ دیکھن واسطے۔ میلہ دیکھن دی تیاریاں نیں۔ میں اور یحییٰ گاڑی وچ بیٹھ گئے آں تے یحییٰ سوچی پیا وے تے سوچی پیا تے بندہ گیا۔ تے لگدا وے کہ ایہنے سوں جانا وے، نیند دی وادیاں چ چلے جانا وے تے اسیں اوتھے پہنچ جاواں گے تے فیر ہی اٹھے گا۔ تے تہانوں ملنے آں میلے دے وچ۔ پاکستانی ڈریسز، سٹال لگیا پاکستانی ڈریسز دا۔ عربک مٹھائیاں نیں، اوہناں دا سٹال اے۔ ایہہ بنگلہ دیشی جیہڑے نا سارے کھانے پئے نیں، ایہناں دے ٹریڈیشنل جیہڑے کھانے نیں، اور ایہناں نے سٹال لایا ہویا وے۔ ایہہ دیکھ لو بئی بنگلہ دیش دے کھانے۔ میں سمجھی ساں عربک کھانے نیں، پر اوہناں نے دسیا کہ نہیں، ایہہ بنگلہ دیش دا سٹال اے۔ ایہہ فلپینو والیاں نے اپنا سٹال لایا ہویا اے۔ فلپینو فوڈ دیکھ لوو، Filipino food, Filipino, Filipino. Filipino والیاں نے وی سٹال لایا بڑا زبردست، اور اچھے اچھے ایہناں دے فوڈ نیں۔ ایہناں دے کھانے بڑے رنگ برنگے، اور دیکھو پرپل کلر اور ایہدے وچ بڑا رنگ برنگے فوڈ، اور ایہہ سٹار دے وچ ایہناں نے بنائے نیں۔ ایہہ وی بنے بڑے اچھے، ایہناں دے فوڈ وی لگ رہے نیں، بہت ہی زبردست فوڈ۔ ایہہ شوز دا سٹال لایا ہویا وے، مختلف قسم دے شوز۔ لائٹاں آن ہو گئیاں نیں اور سب لوکاں نے اپنے سٹال وغیرہ لائے ہوئے نیں۔ ایہہ وی بڑے پیارے ڈولیاں شولیاں بنیاں ہوئیاں نیں۔ بچپن چ جد کپڑے دی گڈیاں بنانے ہوندے ساں، عظمیٰ دیکھ لو بئی، کپڑے والی گڈیاں یاد آ گئیاں اپنیاں سانوں۔ جتھے جائیے دھماں پائیے۔ اسیں جتھے وی جانے آں، اپنے نایاب زمانے لبھ ای لینے آں۔ گڈی وی اسیں نایاب زمانے دی پچھلے سٹال توں دیکھ لئی تے بڑے زبردست ایہناں نے ہینڈ بیگز ٹنگے ہوئے نیں اور بڑے سٹائلش جیہے، جیویں۔ ایہہ جی بیگز دا سٹال اے، بڑے زبردست بیگ نیں ایہناں دے کول، بڑے پیارے پیارے۔ چینز والے اج کل بڑے چلے ہوئے نا، ایہہ والے۔ اچھی کلیکشن ایہناں کول بیگز دی۔ انڈیا دا سٹال لگ رہیا اے، انڈیا دے ڈریسز لگ رہے نیں، کسے جگہ پاکستانی ڈریسز نیں، کسے جگہ انڈیا پاکستان دے۔ خیر، کپڑے ملدے جلدے ای ہوندے نیں ایہناں دے، لیکن ایہہ وے کہ سٹال توں لگ رہیا کہ ایہہ جیسے انڈیا دے کپڑے ہوندے نیں۔ خاصی عورتاں نوں بئی خریداری کرن دا شوق ہوندا وے اور عورتاں رج رج کے پئیاں کردیاں نیں۔ اج موقع ملیا وے۔ بچیاں دے کھلونیاں دا سٹال اے۔ یاد آ رہی ہے، تیری یاد آ رہی ہے۔ شازیہ دی یاد آ رہی اے عبائے دیکھ کے۔ شازیہ ہوندی تے ضرور لیندی۔ مینوں تے اوہدا سائز وی نہیں پتا، نہیں تے میں اوہدے واسطے اک لے ای لیندی، پر ایہہ وے کہ مینوں سائز نہیں پتا۔ خاصے بڑے بڑے لگ رہے نیں، اس توں لین the risk تے میں نہیں لواں گی۔ بہرحال ایہہ وے دکھا دینی آں شازیہ نوں۔ ایہہ بڑے پیارے موتیاں نال بنے ہوئے ہینڈ میڈ پرس بنے نیں تے کنے پیارے لگدے پئے نیں موتیاں دے نال، اور ایہہ خود پئے بناندے نیں۔ ایہہ دیکھو، ایہہ خود بنا رہے نیں۔ زبردست۔ ایہہ دیکھو، موتی لانا، کھچنا، کرنا۔ اور واؤ۔ ایہہ دسیا ایہناں نے جمیلہ۔ ایہناں نے اپنا اشارہ کیتا کہ بھئی ایتھے دس دوو ایہناں دا۔ تے ایہہ دیکھ لو بھئی ایہہ ایہناں نے سارے ہتھاں نال بنائے نیں۔ انسانی ہتھ دیکھو کی کجھ بنا سکدے نیں، تسیں سوچ وی نہیں سکدے او۔ تے کنا پیارے بیگز نیں، چھوٹے بچیاں والے بیگ وی نیں اور میڈیم سائز دے وی نیں۔ اور ایہہ بلیک والا دیکھو کنا خوبصورت لگ رہیا اے۔ اور سارے خود ایتھے سامنے بیٹھ کے ایہہ پئے بناندے نیں۔ ایہہ دیکھو سامنے بیٹھ کے اور موتی ایہدے اپر لائی جا رہے نیں۔ زبردست۔ ایہہ دیکھو، کائٹ اڑائی جا رہی اے، چیل بنی ہوئی اے، کوا، کائٹ اڑ رہی اے۔ کنا بچے مزہ کردے پئے نیں، نال میلہ وی لگیا ہویا اے اور نال لوک ایتھے بیٹھے نیں۔ کوئی سائیکل چلا رہیا اے، کوئی پتنگ پیا اڈاندا وے تے کوئی خریداری پیا کردا اے، کجھ کھانا پینا کھا رہیا وے۔ اسی وی گھمدے پئے آں، مختلف سٹالز تے دیکھ رہے آں۔ ایتھے انڈین ڈریسز لگے ہوئے نیں اور ایہہ وی خاصا اچھا لگ رہیا اے مینوں، ایہہ جیہڑا سٹال اے، کیونکہ کڑھائیاں والے، جیہڑے ہتھ دی کڑھائی دے کپڑے ہوندے نیں نا، ایہنوں کہندے نیں شیڈو ورک، کہ اوہ ٹانکے دے کم نیں اور بڑے اچھے کپڑے نیں ایتھے۔ اب بائی کریں گے۔ اوئے ہوئے، لو بھئی، یوسف اور مصطفیٰ وی کائٹ لین لگے نیں اور کائٹ لے کے ایہہ چلان گے۔ مصطفیٰ، آپ کو آتی ہے چلانی؟ پھر کیسے چلاؤ گے، آتی نہیں ہے تو؟ چلو، ہم ٹرائی کرتے ہیں نا، دیکھیں۔ مجھے پتا ہے۔ آپ کو پتا ہے؟ او واہ بھائی، آپ نے پہلے کبھی اڑائی ہے کائٹ؟ اچھا، پھر ٹھیک۔ پاکستان میں اڑائی ہے، اچھا اچھا، ٹھیک ہے بھائی۔ چلو بھائی، یہ جب پاکستان چھٹیوں میں گئے تھے، وہاں پہ انہوں نے اپنے ماموں کے ساتھ اڑائی تھی، تو بچے کہہ رہے ہیں کہ بھئی ہم تو اڑائیں گے کائٹ۔ تو بھئی یہ لے لی ہے انہوں نے، وہ تیاری کر رہے ہیں بھائی صاحب اس کے کائٹ کو کیسے اب اڑائیں گے، اب یہ ہمیں نہیں پتا، لیکن وہ تیار کر کے دے رہے ہیں۔ یہ کیا ایگل ہے؟ No, falcon. Falcon. Falcon, اچھا۔ لو بھائی، ساڈی پتنگ وی اڈ گئی اے۔ زبردست بھائی، کامیابی ہو گئی۔ بھئی مصطفیٰ اور یوسف نے وی آخر کامیاب ہو ہی گئے پتنگ اڈان وچ، اور دونوں لگے ہوئے نیں، اک ہی ڈوری پھڑی ہوئی اے دوناں نے۔ واؤ، زبردست۔ پینٹنگز، زبردست پینٹنگز سانوں نظر آ رہیاں نیں، کنے کلرفل اور بڑیاں اچھیاں۔ فری فلسطین دے ناں تے ایہناں نے بڑی اچھی پینٹنگ بنائی اے، بہت ہی پیاری نایاب پینٹنگ لگ رہی اے مینوں کہ بہت ہی عکاسی کیتی اچھی، اینے اچھے کلر استعمال کیتے نیں اور ایہدے وچ شام the time اے اور اچھا لگدا پیا اے۔ گھمنا پھرنا وی تہانوں اچھا لگ رہیا اور کلرفل چیزاں وی تہانوں اچھیاں اچھیاں لگ رہیاں نیں۔ شالاں پئیاں نیں ایتھے زبردست قسم دی، گرم شال، نگھی جیہڑی ہوندی اے نا، نگھی والی، ایہہ اوہ مرینا شال جیہنوں کہندے نیں نا، تے نال آر دا ٹانکا، بڑی زبردست شال۔ یہ کون سی جگہ کی شالیں ہیں؟ کشمیر۔ کشمیر کی۔ بتا رہی، کڑھائی دس رہی اے کہ بڑی نفیس کڑھائی اے ایہدے اپر اور ایہدا کپڑا وی بڑا اچھا وے اور بڑی خوبصورت شال اے اور ایہدے کلر کمبینیشن وی فیورٹ اے۔ ریڈ اور بلیک the combination وی نا جیہڑا اینا زبردست لگدا وے نا۔ بلیک تے ویسے ہی اسی ڈل جانے آں، مر جانے آں، اوہ حساب اے۔ ایہہ وی دیکھو کشمیری ٹانکے دیاں شالاں بڑے عرصے بعد میں دیکھیاں نیں، اچھیاں اچھیاں، بہت زبردست۔ ایہہ وی بڑی کلرفل۔ سارا سٹال ایہناں دا کشمیری ڈریسز تے وے۔ لمبے لمبے جبے سٹائل دے جیہڑے کپڑے پاندیاں نیں، اوہ سارا سٹال ہی اوہی اے۔ ایہہ دیکھو پاٹ کنے خوبصورت نیں، زبردست کلرفل پاٹ نیں۔ Which country made of? زبردست، ایہہ دس رہے نیں کہ میں خود بنائے نیں ہتھ دے نال، ہینڈ میڈ نیں ایہہ چیزاں، مٹی دے برتن، اور کنے خوبصورت دیکھو ایہناں نے بنائے نیں، کلرفل کنے نیں۔ ایہہ چھوٹی چھوٹیاں ہانڈیاں نیں اور ایہہ گملے بنے ہوئے نیں اور ایہہ جگ دیکھو، جگ سٹائل دا، تے کنی محنت اے۔ ایہہ برتن دیکھو کنا، ایہہ پاٹ پیارا لگ رہیا اے۔ سارے ہی پیارے ایہناں دے پاٹ نیں اور بڑی ایہناں دی محنت اے۔ Very nice. تے ہر پیس ایسا وے کہ شاہکار پیس اے کہ ایہنوں دیکھو اور لوو نہ لوو، پر دیکھو ضرور۔ زبردست، بہت ہی پیارا۔ ایہہ سٹال بہت اچھا وے اور ایتھے وی فری فلسطین، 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 فلسطین۔ فلسطین دا تاں ہر جگہ کر رہیا وے اور ایتھے بڑے پیمانے تے جیہڑا نا احتجاج چل رہیا وے، بائیکاٹ چل رہیا مختلف چیزاں دا، تاکہ فلسطین نوں آزاد کرو۔ اوکے۔ اچھا، ایہناں نے دسیا کہ ایہہ سٹینڈ ایہدے اپر لا دیو، اس طرح ایہہ سٹینڈ ایہناں نے نال دتا وے کہ ایہہ سٹینڈ، فلسطین کو آزاد کرو۔ اچھا، میگنیٹ والا اے، اچھا۔ اوکے۔ This is a Jerusalem magnet. اچھا، یروشلم کا۔ Palestine map here. Okay. Magnet. Magnet والیاں وی چیزاں ایہناں کول ہیگیاں نیں، دس رہے کہ ایہہ میگنیٹ لا کے اوہ جیسے مختلف لا دیندے ہو نا تسی، اوہ وی ہیگیاں نیں۔ ایہہ سٹینڈ والیاں وی ایہناں کول ہیگیاں نیں۔ Accessories. Okay. Heat دی شاپ اے، زبردست بھئی، انے سوہنے سوہنے ایتھے ہیٹ پئے نیں کہ دل کر رہیا سارے ہی لے لئیے۔ سارے تے لے نہیں سکدے آں، لیکن ایہناں نے پا کے وی کجھ لوک کھڑے نیں اور کجھ لوک چیک کر رہے نیں، پا کے دیکھ رہے نیں۔ ایہہ لکڑی دے چمچ وغیرہ پئے نیں ایتھے نال۔ ایہہ وی لکڑ ہی اے، میں سمجھی پلاسٹک اے، لیکن اینا شاندار ایہنوں کلر کیتا گیا وے، ایہنوں اینا پیارا کہ ایسا لگ رہیا اے کہ پلاسٹک اے، حالانکہ میں ایہی سمجھ کے چکیا سی، لیکن ایہہ لکڑ دے ہی بڑے اچھے چمچ پئے نیں ایتھے، بڑے خوبصورت ایہہ تے کلر کیتا ہویا اور ایہہ پلین وچ پئے نیں۔ ایہہ لکڑ دیاں ہی ڈشز وغیرہ پئیاں نیں ایہناں کول۔ This is not plastic, this is wood. یس، کہہ رہے نیں کہ وڈ نہیں اے۔ This is wood, yeah. ایہہ وڈ اے، پلاسٹک نہیں اے۔ میں کہیا ہاں، مینوں پتہ چل گیا وے، پہلے میں ایہی سمجھ کے چکیا سی کہ شاید ایہہ پلاسٹک دے نیں، لیکن انے پیارے بنے ہوئے نیں، دیکھو کنے خوبصورت نیں، لگ ہی نہیں رہیا کہ لکڑ دے چمچ نیں۔ ایہہ دیکھو بھئی، ایہہ وی وڈ they بنے ہوئے نیں، وڈن جیہڑے نیں ایہہ بنے نیں پاٹ، کنے زبردست نیں۔ ایہہ سارا ایہناں دا شاید اکٹھا ہی سٹال اے۔ اور نال ایہہ ٹوکریاں وی بڑیاں اچھیاں پئیاں ہوئیاں نیں، بہت پیاری پیاریاں، اینی لائٹ ویٹ نیں اور اینیاں چنگیاں پئیاں لگدیاں نیں نا ٹوکریاں۔ ایہہ دیکھو کنی خوبصورت، کلرفل اور لائٹ ویٹ، بالکل اس مٹیریل دا بنیا، جیویں ایہہ دیکھو چھابیاں وی بنیاں، جیویں ساڈی چھابیاں بنیاں ہوندیاں نا، اس سٹائل دے ایہہ وی، ایہناں دی وی چھابیاں ہی لگ رہیاں نیں۔ اور نال باسکٹس وغیرہ نیں۔ اور سب توں اچھی چیز دیکھو بھئی لکڑی دا مگا بڑا شاندار بنیا ہویا، وڈا سارا مگا وے۔ تے میرے ورگیاں واسطے شاید ایہناں نے سوچ کے ڈیزائن کیتا وے کہ وڈا سارا مگا، تے ایہدے وچ چھوٹا سائز وی ہیگا وے اور اس توں بڑا سائز وی ہیگا وے۔ پر ایہہ وے کہ ایہہ مینوں بڑا پسند آیا۔ دیکھو، اس توں وی بڑا سائز اے، پر لکڑ دا وے اور بہت لائٹ ویٹ اے۔ ایہہ پھڑن وچ ایہدا وزن کوئی نہیں اے، ایسا نہیں لگ رہیا کہ بہت وزنی چیز اے، بہت لائٹ ویٹ، زبردست آئٹم نیں ایتھے بھئی۔ ایہہ وی فلپینو دا اک ہور سٹال آ گیا۔ فلپینو والیاں نے بڑے سٹال لائے نیں اپنے اپنے کھانیاں دے۔ اک ہور سٹال آ گیا وے اور ایہناں دے روایتی کھانے، ٹریڈیشنل کھانے جیہڑے نیں، اوہ اپنے ایہناں نے رکھے ہوئے نیں، مٹھائیاں وی نیں اور بڑے مختلف سویٹس اور چیزاں نیں ایہناں دیاں۔ Are you a vlogger? اب انڈیا حیدرآباد دے لوگ مل گئے نیں۔ میں آپ کو ایک بات بتاؤں کہ ہم پاکستان حیدرآباد سے ہیں، تو یہ حسین اتفاق ہو گیا ہے کہ آپ انڈیا کے حیدرآباد کے ہیں اور میں پاکستان کے حیدرآباد کی ہوں۔ اور یہ دیکھیں، زبردست اتفاق ہے کہ انہوں نے وہ جو گاجر کا حلوہ، شاہی ٹکڑے، گلاب جامن اور یہ پنجیری۔ میں دیکھدے ہی کہیا، میں کہیا کہ بھئی ایہہ پاکستانی سٹال اے۔ اوہناں نے کہیا نہیں بھئی انڈیا دا سٹال اے، کیونکہ ساڈیاں چیزاں، ایہہ کھاجے جیہڑے نیں ساڈے مشترکہ نیں کہ ہم لوگ بھی وہی چیزیں کھاتے ہیں جو آپ لوگ، کھانے ہمارے ملتے جلتے ہیں۔ تو یہ ایک بہت اچھا آپ کا سٹال ہے ماشاءاللہ سے۔ صحیح بتائیں اس کے۔ ایہہ دیکھو جی، ایس سٹال تے آئے آں اسیں، بڑا زبردست پان والا گاؤن جیہا وی مینوں بڑا چنگا لگیا۔ ایہناں نے اک چادر وی پا دتی اے، لیکن ایہدی کڑھائی اور ایہدا مٹیریل بہت زبردست اے، لائٹ ویٹ اے۔ اینی کڑھائی توں باوجود وی لائٹ ویٹ اے۔ وہ ایڈجسٹ کر سکتے نیچے نا۔ بڑے خوبصورت سٹال لگے نیں، دل کردا پیا ساریاں چیزاں لے لئیے۔ ایسے بچوں کے جھنجھنے ہوتے تھے نا پہلے، جھنجھن بجتے تھے۔ ایسی باتیں نہ کرو، جاؤ کھیلو، جاؤ کھیلو، یہ لو جھنجھنا۔ ہاں، ابھی آپ کی عمر ہی کیا ہے۔ پاکستان سے، حیدرآباد۔ اچھا، آپ کراچی سے ہیں؟ اچھا، ہم بھی کراچی سے بھی ہیں۔ آدھے ہم حیدرآباد کے، آدھے ہم کراچی کے۔ چلو جی، یہ تو اچھا ہوا، آج خاصے اپنے اپنے لوگ مل رہے ہیں نا۔ میں ایکچولی ٹھٹھہ جب گئی تھی تو حیدرآباد سے ہوتی۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ جدوں اسیں آئے ساں، اودوں دن چڑھیا ہویا سی، آہستہ آہستہ شام ہو گئی اے، لائٹاں کھلنیاں شروع ہو گئیاں نیں تے منظر یکسر بدل گیا۔ لائٹ دے نال منظر یکسر بدل جاندا۔ تے مصطفیٰ یوسف لگے پئے نیں بئی پتنگ دے نال، اوہناں نوں تے اک صحیح مصروفیت مل گئی اے اور لگے پئے نیں پتنگ نوں لے کے۔ کدی اک پھڑدا اے، کدی دوجا پھڑدا اے، فیر ڈگ پیندی اے، فیر وی ایہہ مصطفیٰ رس جاندا ساڈا، ایہہ دیکھو رس گیا جی۔ تے فیر اڈایا جاندا اوہنوں محنت دے نال۔ جدوں مصطفیٰ رس جاندا وے، فیر مصطفیٰ سٹ دیندا چک کے نیچے۔ تے سٹال، خریداری چل رہیا اے۔ جمعے والے دن ایتھے زیادہ تر اس طرح دی ایکٹیویٹیز لاندے نیں، کیونکہ جیہڑے دوسرے ملکاں توں لوک آئے ہوندے نیں، لیبر خاص طور تے جیہڑی باہر دے دوسرے ملکاں توں آندی اے، اوہناں نوں جمعے والے دن چھٹی ہوندی اے۔ تے اس توں فیر ایسیاں چیزاں اودوں ہی لائیاں جاندیاں نیں سٹال، تاکہ اوہ لوک وی شرکت کرن، جمعے والا دن، چھٹی والا دن، تاکہ لوک زیادہ توں زیادہ انجوائے کرن، گھمن پھرن، شاپنگ کرن۔ تسیں دیکھو، بچے وی کھیل رہے نیں ایتھے، کھانا وی کھادا جا رہیا وے، سب کجھ۔ ہلے اسیں ادھے توں زیادہ سٹال میرا خیال نہیں پھرے، کیونکہ خاصا بڑا اے، تہانوں میں سارا دکھایا اے۔ ایہدے پچھے وی سٹال ہیگے نیں، خاصا بڑا وے، سارا تے اسیں نہیں پھر سکدے آں، پر جنا پھرے آں بڑا چنگا وے۔ پر ایہہ سب توں اچھی گل ایہہ لگی اے کہ سکون بہت اے، کوئی ٹینشن نہیں، کوئی آرام نال بیٹھ کے گپاں ماردا پیا اے، کوئی کی کہندے نیں پتنگ اڑا رہیا اے، کوئی شاپنگ کر رہیا اے، کوئی کھانا کھا رہیا اے، کوئی گیمز کھیل رہے نیں بچے۔ کوئی مسئلہ نہیں، کوئی ٹینشن نہیں اے، ٹینشن not. بے فکر ہو کے تسیں ایتھے انجوائے کرو اپنی لائف نوں، تے ایہہ بڑا اچھا وے۔ تے ہن میں فی الحال تے ایہنوں بند کرنی آں، تہاڈے کول اجازت چاہنی آں، کیونکہ تھوڑا جیہا فیر میں وی بچیاں دے نال اسیں تھوڑا جیہا انجوائے کریے، تاکہ میں وی دیکھاں۔ ویڈیو بنان دے چکر چ فیر بچیاں توں میں دور ہو جانی آں کہ تھوڑا جیہا اسیں اکٹھے فیملی وی، سارے اسیں مل کے تھوڑی جیہی گپ شپ کریے اور تھوڑا انجوائے کریے۔ تے بہرحال، اگر تہانوں ویڈیو اچھی لگے تے لائک کر دیو، سبسکرائب کر دیو۔ خاصی محنت کرنی پیندی اے ویڈیو بنان وچ، ایسا نہیں اے کہ محنت نہیں کرنی پیندی اے، خاصی محنت کرنی پیندی اے۔ ہتھ مستقل جیہڑا وے نا، ہتھ نوں جیہڑا انگیج رکھنا پیندا وے ویڈیو بنان واسطے۔ تے دیکھ لو جی شام دا منظر، ایہہ کنے سوہنے پئے لگدے نیں کھجور دے درخت، اینے پیارے پئے لگدے نیں، دل کردا پیا کہ اسیں ایتھے ہی کھڑے رہیے تے دیکھدے رہیے ایہناں درختاں نوں۔ ایسے قطار وچ لگے نیں اور اینا حسین پچھوں جیہڑا سورج غروب ہو رہیا وے، آسمان تے جیہڑا منظر نظر آ رہیا اے، بہت ہی اچھا۔ اور سامنے سانوں بلڈنگ نظر آ رہی اے، میوزیم آف اسلامک آرٹ جیہڑی اے، اوہدی، میوزیم آف اسلامک آرٹ، اوہدی بلڈنگ نظر آ رہی اے۔ اسیں پہلے اودھر ہی جان دا ارادہ سی، پر پارکنگ نہ ملن دی وجہ نال، بہت رش سی، پارکنگ سانوں نہیں ملی۔ اس توں اسیں پہلے اس میلے وچ آ گئے کہ ایہنوں دیکھ لئیے، کیونکہ میلہ فیر، میوزیم تے اگر ٹائم نہ لگیا تے اسیں کسے ہور وی دن دیکھ سکنے آں۔ پر ایہہ جیہڑا میلہ لگیا وے، سٹال جیہڑے نیں، ایہہ فیر اج واسطے لگیا وے تے اس توں فیر اسیں ایتھے پہلے آ گئے آں۔ بئی ہن چل چل کے بڑا مزہ پیا آندا اے۔ یقین منو کہ اچھا وی بہت پیا لگدا وے کہ اسیں اینی سکون دے ماحول وچ پھردے پئے آں اور ٹھنڈی ٹھنڈی ہوا پئی چلدی اے۔ ہوا بڑی اچھی لگ رہی۔ مینوں کراچی دی یاد آ گئی کہ جیویں کراچی وچ شام نوں اس طرح ہوا چلدی ہوندی اے تے بڑا مزہ آندا وے۔ ایتھے وی کیونکہ سمندر نزدیک اے اور اس ٹائم دیکھو تے میرے دوپٹے توں ہی اندازہ لا رہیا ہوئے گا کہ ہوا وی بڑی اچھی چلدی اے اور مزہ آ گیا سانوں۔ اور کل بارش وی ہوئی اے، موسم بہتر ہو گیا وے۔ تے چلو وی فیر اسیں تہاڈے نال ملدے رہواں گے، نالو نال تہانوں گھماندے رہواں گے، سیر کراندے رہواں گے۔ فیر ملنے آں اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ تے اللہ دا واسطہ جے بئی تسیں لائک کر دیا کرو تے سبسکرائب کر دیا کرو تے کمنٹ ضرور کر کے مینوں دسو کہ فیر تہانوں کیسی لگی ایہہ ویڈیو۔ اللہ حافظ تے رب راکھا۔